ماشاءاللہ، یہ تھے بزرگ ثنا خواں جناب محمد سرور چشتی صاحب، اپنا چشتی ذوق پیش کر رہے تھے۔ اللہ تبارک و تعالیٰ ایسے بزرگوں کا سایہ ہمارے سروں پر تا دیر قائم و دائم رکھے۔ اور انہی کی نعت کے دوران ملک پاکستان کے نہایت ہی خوش گلو ثنا خوانِ مصطفیٰ جناب محمد افتخار قادری صاحب تشریف لائے۔ میں اپنی طرف سے، عشاقِ مصطفیٰ کی طرف سے، بانیانِ محفل کی طرف سے، جناب محمد غلام حسین صاحب سے اور جناب محسن عطاری صاحب کی طرف سے آپ کو خوش آمدید کہتا ہوں۔ تو گرامی قدر، وقت جو ہے وہ بہت کم ہوتا جا رہا ہے اور سرکار کے ثنا خوانوں کی لسٹ جو ہے وہ کبھی قادریوں سے ابتدا ہوتی ہے اور کبھی چشتیوں پر اختتام ہو جاتا ہے، پھر قادریوں پر آتی ہے۔ گرامی قدر، جناب طالب چشتی صاحب تشریف لاتے ہیں اور اپنے مخصوص وقت میں حاضری کی سعادت حاصل کریں گے۔ آپ نے وعدہ پورا نہیں کیا، پنڈال میں سے ابھی تک کسی نے کوئی نعرہ نہیں لگایا۔ کھڑے ہو کر نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ غوثیہ آپ لگا دیجئے۔ یہ جو محفل ہے یہ ایک جو نعرہ ہے، بہت معروف نعرہ ہے، اس پر ہم سب قربان ہیں۔ لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، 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 لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک یا رسول اللہ۔ اللہ آپ کو سلامتی عطا فرمائے۔ وقت کم ہے، لہٰذا نعرے چلتے رہیں گے۔ جناب طالب چشتی صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تمام دوستاں نوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مبارکباد واجب القدر نعت گو شاعر محسن قمر صاحب اور بھائی غلام حسین سیالوی صاحب، اور جنہاں نے سرکار دو جہاں صلی اللہ علیہ وسلم دی اس ذکر دی محفل پاک نوں سجایا، جنے وی سامعین، دوست احباب، پردے دے اندر میریاں ماواں، بہناں، دھیاں محفل پاک سن رہیاں نیں، اللہ سب دی محبت قبول فرمائے اور اس گلی دے، اس چک تے اللہ اپنی رحمتاں دا نزول فرمائے۔ ماشاءاللہ، افتخار قادری صاحب، فیصل آباد دی شان، کیونکہ اسی میزبان ہاں تے میں مختصر حاضری پیش کراں گا۔ ذرا ذوق دے نال، نقیب وی چشتی ہے ماشاءاللہ، ساؤنڈ والا وی چشتی ہے۔ میرے مووی کیمرہ جناب طارق وڑائچ صاحب، اللہ سب دیاں محبتاں قبول فرمائے۔ سب نوں، جنہیں جنہیں مدینے جانا ہے، آمین کہہ جا جے۔ یا اللہ، بی بی پاک دی پاک جوڑی دے جوڑیاں دا صدقہ سب نوں مدینہ پاک دی حاضری نصیب فرما۔ ہن اک ہتھ بلند کر کے ساریاں نے سرکار دی بارگاہ چ درود پاک انج پڑھنا ہے، کوئی سنے نہ سنے، زہرا دے بابازو سماعت فرما رہے نیں۔ ہتھ چا کے کہنا ہے، صلی اللہ علیہ یا رسول اللہ، وسلم علیک یا۔ محسن بھائی، فرمائشاں تے میرے دوستاں نے کافی کیتیاں نیں، لیکن میں انشاءاللہ 5 توں 10 منٹ دے اندر اپنی حاضری پیش کرنی ہے۔ تے انشاءاللہ جدوں 10واں منٹ فقیر حسین چشتی صاحب ہو جائے تے سبحان اللہ دی صدا بلند کر دیا تاکہ مینوں اشارہ مل جائے، کیونکہ میں 5 دا مطلب دو کلام کہے نا، 10 دا منٹ مطلب 10 ہی، ایہہ نہیں کہنا 10 منٹ کہہ کے 20 پڑھ جانے، انج نہیں ہونا۔ ذوق دے نال اک واری ذوق نال۔ صلی اللہ علیہ رسول اللہ وسلم علیک یا۔ کلام توں آغاز کرنے آں۔ شاہکار وکھا مینوں، شاہکار وکھا مینوں، دلدار وکھا مینوں، شاہکار وکھا مینوں، دلدار وکھا مینوں، کوئی پاک حبیب جیہا، کوئی پاک حبیب جیہا غمخوار وکھا مینوں، شاہکار وکھا مینوں، دلدار وکھا مینوں۔ پک اے نا، سرکار ورگا غمخوار کوئی وی نہیں۔ اوہ مل کے آکھے، شاہکار وکھا مینوں، غمخوار وکھا مینوں، شاہکار وکھا مینوں، دلدار وکھا مینوں، کوئی پاک حبیب جیہا، کوئی پاک حبیب جیہا، غمخوار وکھا مینوں، شاہکار وکھا مینوں، دلدار وکھا مینوں۔ افتخار بھائی، بڑا وڈا شعر آ رہیا اے تے داد جی زیادہ ای چاہیدی اے۔ کوئی بندہ گھر ٹیلیفون کرے نا بھرا نوں، سجن، بیلی، ساتھی نوں، بئی دوستا محفل سج گئی اے تے گھروں سبحان اللہ لے آ۔ ایڈا شعر اے۔ اک سال مہینہ نہیں، صدیاں دی اجازت اے۔ اک سال مہینہ نہیں، صدیاں دی اجازت اے۔ سرور صاحب دیکھنا ایہناں دے چہرے۔ میرے پاک نبی ورگا کردار وکھا مینوں، شاہکار وکھا مینوں، دلدار وکھا مینوں، شاہکار وکھا مینوں۔ ابوبکر، عمر، عثمان، حیدر وی نرالا اے۔ سرکار دے یاراں دے دوواں ہتھاں نوں چک کے کہنا سبحان اللہ۔ ابوبکر، عمر، عثمان، حیدر وی نرالا اے۔ ابوبکر، عمر، عثمان، حیدر وی نرالا اے۔ ہن ساریاں نے میرے نال کہنا اے، اوہدے یار جیہا کوئی توں یار وکھا مینوں، شاہکار وکھا مینوں، دلدار وکھا مینوں۔ اچی کہہ دیو سبحان اللہ۔ اک میں مکسچر جیہا تہانوں پیش کرنا اے۔ مولائے کائنات دے شہزادیاں دی بارگاہ دے اندر چلیے۔ نعرۂ حیدری۔ یا علی تیرے لال، یا علی تیرے لال، توں وی لجپال تے وی لجپال۔ ہاں، یا علی تیرے لال، توں وی لجپال تے وی لجپال۔ جیہڑا منی بیٹھا اے مولائے کائنات وی لجپال نیں تے حسن حسین وی لجپال نیں، اک ہتھ چک کے میرے نال کہہ چھڈے، یا علی تیرے لال، توں وی لجپال تے وی لجپال۔ قسم خدا دی مل نہیں سکدی، قسم خدا دی مل نہیں سکدی۔ ہتھ اٹھاؤنا پینا اے۔ ایہناں دی مثال، یا علی تیرے لال، توں وی لجپال تے وی لجپال۔ اک حسن تے دوجا حسین۔ یار بھائی، اک حسن تے دوجا حسین، دوواں ول ویکھیے تے مل جاندا چین۔ دوواں ول ویکھیے تے مل جاندا چین۔ دوویں لاڈے پاک نبی دے، سکھ تے چین زہرا علی دے۔ دوواں وچوں دسدا سب نوں، دوواں وچوں دسدا سب نوں نبی دا حسن و جمال۔ یا علی تیرے لال، لجپال تے وی لجپال۔ اچی کہہ دیو سبحان اللہ۔ اجے غالباً 10 منٹ نہیں ہوئے تے دوجا تیجا کلام شروع ہون لگا اے۔ بھائی محمد وسیم صاحب، ایہناں دی فرمائش، اماں حلیمہ دی بارگاہ وچ چلیے، جنہاں نے 4 سال سرکار دی خدمت کیتی، سرکار دے لب رخسار نوں چومیا اے۔ اماں حلیمہ سرکار دا بچپن اے، میرے آقا دا بچپن اے تے حلیمہ دا ویہڑا اے۔ تے شاعر کی کہندا اے، اماں حلیمہ، ماواں بچیاں نوں پیار کردیاں نا، تے اماں حلیمہ سرکار نوں کی فرماندیاں نیں، کی عرض کردیاں نیں کہ بانکیاں چالاں والیا، سوہنیاں چالاں والیا، ہولی ہولی قدم ٹکایا کر، سوہنیاں چالاں والیا، ہولی ہولی قدم ٹکایا کر، بانکیاں چالاں والیا، توں ہولی ہولی قدم ٹکایا کر۔ گود میری وچ کھیڈ لے، گود میری وچ کھیڈ لے، باہر نہ کھیڈن جایا کر۔ گود میری وچ کھیڈ لے، گود میری وچ کھیڈ لے، باہر نہ کھیڈن جایا کر۔ گود میری وچ کھیڈ لے، باہر نہ کھیڈن جایا کر۔ چڑھے جوانی خیر دی، تینوں نظر نہ لگے غیر دی۔ چڑھے جوانی خیر دی، تینوں نظر نہ لگے غیر دی۔ کالی کملی اوڑھ کے، کالی کملی اوڑھ کے، مکھڑا اپنا لکایا کر، ہولی ہولی قدم ٹکایا کر۔ میری حاضری دا آخری شعر، آخری اشعار، شہزادہ غوث الوریٰ، وارث علوم مہر علی، تصویر بابو جو قبلہ پیر سید نصیر الدین نصیر گیلانی رحمت اللہ علیہ فرماندے نیں، ساری عمر جدائی کٹی اتے دکھاں وچ دل سڑیا۔ ہو جاگ لگن دا ویلا آیا، آساں دا ددھ کڑھیا۔ ہو لکھ لکھ اج نصیر مبارک، لکھ لکھ اج نصیر مبارک، میرا آقا ویہڑے وڑیا۔ ہو میں مسکین دی او قسمت جاگی نی، او ویکھو چن چڑھیا۔ سارے کہہ دیو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ او اشارہ مل گیا اے۔ اک گل یاد آ گئی اے۔ اوہ گل کیہڑی اے؟ اک پنڈ دے اندر اک بابا سی نا ملنگ، تے اوہنے کہنا، عید کڈن، کڈن سرائیکی دا لفظ اے نا، یعنی کہ عید کدوں، عید کڈن۔ اوہ کسے نے اوہنوں سوٹی مار جانی بابے نوں، ملنگ بابا سی نا، کسے نے ڈنڈا مار جانا، کسے نے برے لفظاں نال بلانا، کسے نے ہس کے لنگھ جانا، کسے نے چپ کر کے لنگھ جانا۔ فقیر حسین صاحب، اوہ بابے نے ایہی کہنا، عید کڈن، عید کڈن۔ اک دن اس بازار دے اندر خواجہ غلام فرید، خواجہ غلام فرید کوٹ مٹھن دا شہنشاہ تشریف لے کے آ رہے نیں، تے اوہنے دوڑ کے جدوں خواجہ صاحب دے چہرے نوں ویکھیا نا، تے دوڑ کے کہندا، سائیں عید کڈن، سائیں عید کڈن۔ تے سائیں نے، خواجہ غلام فرید سرور صاحب، پیراں توں لے کے چہرے تک بابے ملنگ نوں ویکھیا نا، فرمایا، او بیلیا، یار ملے جڈن، یار ملے جڈن۔ جڈن۔ ہن بابا رکیا نہیں، اوہ ملنگ رکیا نہیں، کہندا، سائیں یار ملے کڈن، یار ملے کڈن؟ تے بابا صاحب فرماندے نیں، خواجہ صاحب فرماندے نیں، میں مرے جڈن، میں مرے جڈن۔ تے بابا اگیوں ملنگ فیر نہیں رکیا۔ بابا، ہن اگلی گل تہاڈیاں سماعتاں دے حوالے، آخری گل، تے جیہڑا سن کے پہنچا گیا تے سبحان اللہ دی صدا دسے گی کہ کنا کو ولیاں نال پیار کردے نیں۔ اوہ بابا کہن لگا، خواجہ جی، سائیں جی، عید کڈن؟ فرمایا، بیلیا، یار ملے جڈن۔ عرض کیتی، خواجہ جی، یار ملے کڈن؟ فرمایا، میں مرے جڈن۔ ہن اگلی گل عرض کرن لگا، خواجہ جی، میں مرے کڈن؟ میں مرے کڈن؟ بھائی افتخار صاحب، تے خواجہ صاحب نے گل ای مکا چھڈی۔ فرمایا، بابا، توں کی کہہ رہیا ایں؟ عرض کیتی، سائیں، میں مرے کڈن؟ فرمایا، یار تکے جڈن، یار تکے جڈن۔ جدوں یار دی نظر ہو جائے تے فیر ای گل بندی اے۔ تے مل کے کہنا اے، نعرۂ رسالت، نعرۂ رسالت۔